الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی خصوصاً علی سید الرسل وخاتم الانبیاء وعلى آلہ واصحابہ الاتقیاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الی النور وقال النبی صلی اللہ علیہ وسلم فضل کلام اللہ علی سائر الکلام کفضل اللہ علی خلقہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ محبت نال، پیار نال، پوری توجہ نال نماز والا درود شریف پڑھ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ مغوی تو ملیں گے تمہیں شیطان سے بہتر، مغوی تو ملیں گے تمہیں شیطان سے بہتر،
پر ہادی نہ ملے گا کوئی قرآن سے بہتر۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارک قرآن ہو کر۔ قابل عزت، قابل احترام بزرگوں، مسلمان بھائیوں اور خصوصی طور پہ علماء کرام، الحمدللہ پہلی مرتبہ تہاڈی اس مکی مسجد دے اندر حضرت قاری محمد سرور صاحب دی پرخلوص دعوت، بھائی ہمایوں صاحب دی پرخلوص دعوت تے حاضری دا اے شرف نصیب ہو رہے ہیں۔ اللہ اس مختصر حاضری نو میرے اور تہاڈے واسطے اپنی رضا دا ذریعہ بنا دے، اور اللہ ساڈے واسطے اس حاضری نو ذریعہ نجات بنا دے۔ الحمدللہ اج اے پروگرام عظمت قرآن دے عنوان نال معنون ہے۔ او خوش نصیب بچے اور خوش نصیب او باپ، او ماواں جنہ دے بچیاں نے اج قرآن مجید نو حفظ کیتا ہے، او مبارکباد دے مستحق نے۔ اور اج اللہ دے ہاں انہاں دا اتنا اچا مقام، اتنا اچا رتبہ ہو گئے کہ امام کائنات جناب محمد الرسول اللہ، محبت نال کو صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حفظ کرن والے بچے دے بارے نہیں، تسی آپ ہی اندازہ کر لیا جے کہ حضور نے او دے والدین دا ذکر فرمایا۔ فرمایا او خوش نصیب بچہ جس نے قرآن مجید نو حفظ کیتا ہے، قرآن مجید نو سمجھے ہے۔ قیامت والے دن اللہ ساری انسانیت دے سامنے، جتھے انبیاء کرام بھی ہون گے، اولیاء اعظام بھی ہون گے، ملائکہ بھی ہون گے، نیک بھی ہون گے، بد بھی ہون گے، سارے ہون گے، اور اللہ دی ذات بابرکات بھی ہوئے گی۔ ساری انسانیت دے سامنے کتنا بڑا شرف اللہ اس والد نو عطا فرمائے گا جس نے اپنے بچے نو مسجد دے حوالے کیتا ہے، قاری صاحب دے حوالے کیتا ہے کہ جا مسجد دیاں صفاں تے بہ کے رب دا قرآن پڑھ، تیرے سارے خرچے میں اٹھاواں گا، تیرا کام ہے پڑھنا۔ میدان محشر دے اندر حضور نے فرمایا کہ اللہ والدین نو بلائے گا اور اللہ انہاں دی تاج پوشی فرمائے گا، اور حضور نے اس تاج دے بارے فرمایا ضوء الشمس، آپ نے فرمایا کہ اس تاج دی اتنی روشنی ہوئے گی، اتنی چمک ہوئے گی کہ سورج دی روشنی بھی او دا مقابلہ نہیں کر سکے گی۔ اگر سورج ساڑھے گھراں دے وچ آ جائے تے ذرا دسو کتنی روشنی ہوئے گی؟ اس تو بھی زیادہ اس تاج دی روشنی ہوئے گی جڑا اللہ کس نو عطا فرمائے گا؟ حافظ قرآن دے والدین عطا فرمائے گا۔ اس واسطے بڑے خوش نصیب نے وہ والدین۔
جنہ دے بچیاں نے قرآن مجید نو اپنے سینے وچ محفوظ کیتے۔ اور میرے مسلمان بھائیوں، اے ایسی عظیم الشان کتاب کہ جس کتاب نو اللہ نے اس آخری امت واسطے محفوظ رکھیا، اور اس آخری امت نو نبی بھی عظیم عطا فرمایا، اور اس امت نو کتاب بھی عظیم کتاب عطا فرمائی۔ اور میرے مسلمان بھائیوں، ایسی عظیم الشان کتابیں جتنیاں بھی آسمانی کتاباں نے، تورات، انجیل، زبور، صحف ابراہیم، صحف موسیٰ، جتنیاں بھی رب نے آسمان تو کتاباں نازل فرمائیاں سوائے قرآن مجید دے، کوئی ایسی کتاب نہیں جڑی اپنا تعارف پیش کر سکے۔ اے واحد کتاب قرآن مجید ہے کہ قرآن تو سوال کر کے ویکھتے سہی، رب دا قرآن اپنا تعارف خود پیش کرتا ہے۔ رب دا قرآن خود تعارف پیش کرتا ہے، تسی سوال کر کے دیکھو تے صحیح۔ کریے سوال مل کے، جی جاگ رہے ہو، بول رہے تو صحیح۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دا اے پیارا کلام قرآن مجید، میں تے تسی اگر اس کتاب تو سوال کریے، اے رب دی کتاب ذرا اے تے دسنا، اے مکی مسجد والے لوگ تیرے تو سوال کر دینے، ذرا اے تے دس تو کس مہینے دے اندر نازل ہوئی؟ اے کتاب جواب دین دیجے، شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ سارے محبت نال کہو سبحان اللہ۔ میں رمضان دے مہینے دے اندر نازل ہویا، میں قرآن تو پھر سوال کیتے، ذرا اے تے دسنا تو کیڑی رات دے اندر نازل ہویا؟ تے جواب آندے انا انزلناہ فی لیلۃ القدر۔ رب دا قرآن کہندا ہے، اوے پچھن والیا میں قدر والی رات دے اندر نازل ہویا۔ انا انزلناہ فی لیلۃ مبارکہ، میں برکتاں والی تے قدر والی رات دے اندر نازل ہوئے۔ میں سوال کیتا اے رب دی کتاب ذرا اے تے دسنا تینو بھیجن والا کون ہے؟ تے رب دا کلام جواب دیندے، وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ، من رب العالمین نے نازل فرمایا۔ توجہ میرے وال، لمبا بیان نہیں، مختصر تواڈے سامنے خلاصہ رکھنے۔ میں قرآن تو سوال کیتے، مینو اے تے دس تینو لے کے آن والا کون ہے؟ تے جواب آندے نازل بہ الروح الامین من سید الملائکہ، جناب جبریل لے کے آئے۔ میں سوال کیتے اے رب دی کتاب ذرا اپنا تعارف تے کروا، تو کس شخصیت تے نازل ہوئی؟ جواب آندے نزل علی محمد، میں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل ہویا۔
میں پھر سوال چا کیتے اے رب دی کتاب اے تے دسنا تو کیڑی زبان دے اندر نازل ہوئی؟ توجہ ہے؟ قاری صاحب انہاں بچیاں کھیڈن دیو۔ اللہ دا قرآن جواب دیندے بلسان عربی مبین، میں عربی زبان دے اندر نازل ہویا۔ میں پھر سوال کیتا ہے میرے حل ویکھو بھائیو ٹائم بڑا مختصر ہے تے بڑا قیمتی ہے۔ میں پھر سوال کیتا ہے اے رب دی کتاب تو اے تے دسنا تو اکو واری ساری نازل ہو گئی ہیں یا تھوڑی تھوڑی کر کے نازل ہوئی ہیں؟ قرآن نے پھر جواب دیتے وَقُرْآنًا فَرَقْنَاهُ لِتَقْرَأَهُ عَلَى النَّاسِ۔ اللہ فرماندے نے اساں قرآن نو یک بارگی نازل نہیں فرمایا، تھوڑا تھوڑا کر کے متفرق طور تے نازل فرمایا تاکہ میرا نبی لوگاں نو پڑھ کے سنا سکے۔ میں پھر سوال کیتا ہے اے رب دی کتاب ذرا مینوں اے تے دس تیرے آن دا مقصد کی ہے؟ مقصد پوچھنا چاہیے کہ نہیں جی؟ اللہ دی کتاب پھر جواب دیندی ہے، توجہ ہے؟ قرآن دا جواب سنو، یہ عظیم الشان کتاب آپ جواب دے رہی ہے۔ کتاب جواب دیندی ہے کتاب انزلناہ الیک، اے میرے محبوب پیغمبر میں رب نے تواڈے تے ایک کتاب اس واسطے نازل فرمائی ہے لِتُخْرِجَ النَّاسَ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ، تاکہ لوگانوں شرک و کفر دے اندھیریاں چو کڈ کے تے نور ایمان تے نور ہدایت عطا فرما دے وے۔ اے او عظیم الشان کتاب ہے جڑی اپنا تعارف خود پیش کرتی ہے۔ اچھا بھائی میں نے اے تے دسو جننے بندے اسی بیٹھے ہیں بوڑھے بھی جوان بھی بچے بھی، ساڈے وچوں ہر بندے دی اے خواہش ہے کہ مینوں قرب الہی مل جائے، ہے کہ کوئی نہ؟ اللہ دا قرب نصیب ہو جائے، ساریاں دا ارادہ ہے نا کہ اللہ دا قرب نصیب ہو جاوے۔ بھائی اصل آواز کھول دیا ایک چک چک بند کر دے، اصل آواز کھول صرف ایک کو بند کر دے۔ ہر انسان چاہتا ہے کہ مینوں قرب الہی مل جائے۔ نمبر 2، ہر مسلمان چاہتا ہے مینوں رحمت الہی مل جائے۔ ہر مسلمان چاہتا ہے کہ مینوں انعامات الہیہ مل جان۔ نمبر 4، ہر مسلمان چاہتا ہے کہ مینوں نصرت الہی مل جائے۔ امام راضی رحمہ اللہ فرماندے نے کہ اے بندہ کسے پاسے جان دی ضرورت نہیں ہے کہ رب نے لفظ قرآن دے اندر اے چارے نعمتاں بند کر کے رکھ دیتیاں۔ کدے وچ؟ اے قرآن مجید دا جڑا نام ہے نا القرآن، قرآن دے لفظ تے غور کرو، اللہ نے اے چارے نعمتاں اے دے نام وچ بند کر کے رکھ دیتیاں۔ فرمایا کہ قرآن دا پہلا حرف قاف ہے، اس بات تے دلالت کردہ ہے بندہ تو قرآن پڑھدا جا تینوں قرب الہی نصیب ہو جائے گا۔ دوسرا حرف کیڑا ہے؟ را، لفظ را اس بات تے دلالت کردہ ہے کہ بندہ تو قرآن پڑھدا جا تینوں رحمت الہی بھی نصیب ہو جائے گی۔ یہ تے میرے کول دلائل بھی نے پر ٹائم تھوڑا ہے۔ نمبر 3، تیسرا حرف کیڑا ہے بھائی؟ الف، اس بات تے دلالت کردہ ہے کہ اے میرے بندے تو قرآن دا عامل بن جا، رب دے انعامات دی بارش ہو جائے گی۔
اور چوتھا حرف کیڑا ہے بھائی؟ نون۔ اس بات تے دلالت کردے کہ اے بندہ تو اپنا رشتہ قرآن نال جوڑ لے، جس میدان وچ جائیں گا، جتھے بھی جائیں گا، اللہ دی مدد تے نصرت تیرے نال نال ہوئے گی۔ اور میرے مسلمان بھائیوں دیکھو، اس قرآن نے جویں اے آپ عظمت والا، اے آپ فضیلتاں والا ہے، جدی بھی نسبت قرآن نال ہو جاوے او بڑا عظمت والا ہو جاندہ ہے۔ دیکھو قرآن مجید کیڑی زبان وچ نازل ہوئے؟ عربی زبان وچ۔ ساریاں زباناں دا سردار رب نے اس کو بنا دیتے، اور زمین دے جس حصے تے، جس علاقے دے اندر قرآن مجید نازل ہویا ہے، اللہ نے پوری روح زمین وچوں اس علاقے نو عظمت تے فضیلت عطا فرما دیتی۔ اور جس شخصیت تے قرآن مجید نازل ہویا ہے، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، انہاں نو اللہ نے اپنے تو بعد ہر ایک تو اعلیٰ تے افضل بنا دیتے۔ اور جس بچے دی قرآن نال نسبت ہوئی، جس استاد دی قرآن نال نسبت ہوئی ہے، اے استاد تے شاگرد کتنی عظمت والے نے۔ میرے مسلمان بھائیوں، دنیا دے اندر انگلش پڑھن والے بھی اسٹوڈنٹ، اردو پڑھن والے بھی، پنجابی پڑھن والے بھی، سائنس پڑھن والے بھی اسٹوڈنٹ موجود نے، لیکن آؤ او کتنے خوش نصیب اسٹوڈنٹ نے، او کتنے خوش نصیب طلباء نے جڑے چھوٹے چھوٹے بیٹھے دے قرآن دے طالب۔ انہاں دی عظمت اللہ دے نبی نے خود بیان کی تھی۔ سناواں حدیث پاک؟ جاگ رہے ہو؟ قال النبی صلی اللہ علیہ وسلم، آقا فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ۔ آقا فرماندے نے دنیا دے اندر جتنے بھی شاگرد موجود نے، سارے شاگرداں وچوں افضل تے اعلیٰ او شاگرد ہے جیڑا رب دا قرآن سکھ دے۔ اچھی آکھو سبحان اللہ۔ سارے سٹوڈنٹاں وچوں کیڑا سٹوڈنٹ اعلیٰ تے افضل ہے؟ جیڑا رب دا قرآن سکھ دے۔ وعلمہ، فرمایا دنیا وچ بڑے استاد نے، کوئی سائنس دا استاد ہے، کوئی انگلش دا استاد ہے، کوئی فارسی دا استاد ہے، پر قربان جاواں اس استاد تے جیڑا مسجد دیاں چٹائیاں تے بیٹھ کے، اینا رکھیاں سکھیاں دریاں تے بیٹھ کے بچیاں نو رب دا قرآن سکھاندا تے پڑھاندا ہے۔ آقا فرماندے نے سارے استاداں وچوں کیڑا استاد اعلیٰ؟ کیڑا ہے؟ کیڑا استاد اعلیٰ؟ جیڑا قرآن پڑھاوے، قرآن سکھاندے، او سب تو اعلیٰ۔ باقی استاداں دی نفی نہیں کردا، پر میرے آقا نے جس استاد دی فضیلت بیان کیتی ہے او وے جدی نسبت قرآن نال ہو گئی ہے۔ اور میرے مسلمان بھائیوں، اے او کتاب ہے جس نے صرف مسلماناں تے ہی اثر نہیں کیتا بلکہ کفار دے دلاں تے بھی بڑا اثر کیتا ہے۔ کسے کافر نے بھی اگر ضد اناد چھوڑ کے اس کتاب نو سنے تے بغیر ایمان دے نہیں رہ سکیا۔ قرآن مجید دے اندر اللہ نے ایک جماعت دا ذکر کیتا ہے، ذرا محبت نال سنیا جے انشاءاللہ ایمان تازہ ہوئے گا کہ قرآن نے کیویں کافراں دے دلاں اتے اثر کیتا ہے۔ 26واں پارہ اور سورت دا نام ہے سورۃ الاحقاف، اور اس دی آیت نمبر ہے 29۔ اللہ نے ایک واقعہ ذکر فرمایا جدو جنات دا آسمانہ تے جانا بند ہو گئے، آسمانہ دے قریب جا کے جنات
فرشتیاں دیاں گلاں سندے نے جدوں میرے آقا دی بےست ہوئی ہے اللہ نے جنات دا آسمان تے جانا بند کر دیتا ہے تفصیل نہیں اختصار نال شیطان نے مجلس بلا لئیے شیطان نے جلسہ بلا لئے اپنے سارے چلیاں نو بلا کے جماعتاں تے ٹولیاں بنا کے پوری زمین دے اندر پھیلا دیتا ہے جاؤ جا کے ویکھ کے آؤ کہ ساڈا آسمانہ تے جانا بند کیوں ہو گیا ہے 9 افراد تے مشتمل جنہ دی جماعت حجاز دی طرف آ رہی ہے مکے دی طرف آ رہی ہے اللہ فرماندے نے وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ قرآن دے الفاظ تے غور کرے آجے اللہ فرماندے نے شیطان نے انہاں نو برے مقصد واسطے بھیجے ہے جدو مکے دے قریب آئے میں اللہ نے انہاں جنہ دا رخ اسے طرف پھیر دیتا ہے جس پاسے میرے نبی قرآن پڑھ رہے سن وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ اللہ فرماندے نے جنہ دی اس جماعت دا رخ میں اسے پاسے پھیر دیتا ہے میرے آقا علیہ السلام فجر دی نماز دے اندر وادی نخلا دے اندر فجر دی نماز ادا کر رہے نے اور قرآن دی تلاوت کر رہے نے یستمعون القرآن جنہ دی جماعت جدو قریب آئی ہے تے قرآن دی آواز کنا وچ پئی ہے دل دماغ دیاں کھڑکیاں کھول کے سنے آجے جنہ دی جماعت نے جدو قرآن سنے نا فَلَمَّا حَضَرُوهُ تے میرے آقا دے بالکل قریب آ کے تے تھوڑا جہا پیچھے ہٹ کے کھڑے ہو گئے نے ہلے ایمان نہیں لے کے آئے دیکھو آداب قرآن فقہا نے لکھی ہے کہ جدو درس قرآن دی محفل وچ بندہ بوے قرآن مجید دی تلاوت سننی ہوئے تے درس سننا ہوئے تے اے آداب قرآن وچوئے کہ بندہ اپنا دل دماغ خالی کر کے بوے ایک تے قرآن دی عزت او دے دل وچ ہوئے تے نمبر 2 صاحب قرآن اللہ دی عزت ہوئے کیونکہ اے کلام کس دے اللہ دا صاحب کلام اللہ دی عزت بھی دل وچ ہوئے تے قرآن دی عزت بھی دل وچ ہوئے اس واسطے پوری توجہ نال دل دماغ ہر پاسیوں خالی کر کے چوراں تو بھی خالی کر دیو انشاءاللہ ضرور ملیں گے قاری صاحب پکائے جے نا اچھا جنہ دی جماعت قریب آ کے کھڑی ہو جاندی ہے اتنی پیاری اتنی مٹھاس والی آواز میرے آقا دی جدو کنا دے اندر پیندی ہے تے جن پتہ ہے آپس چ کی کہندے نے کہندے نے قالو انصتو کی کہندے نے چپ کر جاؤ خاموش ہو جاؤ سمجھ آئی کہ جدو قرآن پڑھیا جا رہا ہوئے اس ٹائم گلاں نہیں کرنیاں چاہیے خاموشی نال سننا چاہیے اور یہ رب دا خود حکم ہے قرآن مجید دے اندر سورۃ اعراف پڑھ کے دیکھو وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ جدو قرآن پڑھیا جا رہا ہوئے اللہ تعالیٰ فرماندے نے فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا ایک تے ان توجہ نال سنیا کرو یعنی دل دماغ خالی کر کے نمبر 2 وَأَنصِتُوا چپ رویا کرو لَعَلَّكُمْ تُرْحَمُونَ جدو یہ دووے کام کرو گے تے اللہ دی رحمت نازل ہوئے گی تواڈے تے جنہ دی جماعت آپس دے اندر کہندے نے چپ کر جاؤ خاموش ہو جاؤ اتنا لذیذ کلام اتنا مزیدار کلام اتنا مؤثر کلام ہے جدو قرآن دی تلاوت میرے آقا نے مکمل کیتی ہے انہاں جنہ نے ایمان قبول کیتے فلما قضیا اللہ فرماندے نے جدو میرے نبی دی نماز مکمل ہو گئی ہے اے ایمان لے آن تو بعد ولو الی قومہم اپنی قوم کی طرف واپس چلے گئے
اپنی قوم دے اندر جا کے انہاں کی کیتا ہے، اللہ نے اس دا ذکر بھی قرآن مجید دے اندر فرمایا، انہاں دی تقریر اللہ نے قرآن وچ لکھ چھڈی۔ سورہ جن 29واں پارہ، دیکھو قرآن دی عظمت کہ کافراں دے دلاں تے کیویں اثر کردا پیا۔ جنات دی جماعت اپنے علاقے دے اندر اپنی قوم تے قبیلے دے اندر جدوں واپس پہنچی ہے تے اوتھے جا کے پتہ جے کی کہندے نے انا سمعنا قرآنا عجبا، اے قوم والیو اساں ایک بڑا عجیب کلام سنے جس دا نام قرآن ہے۔ جویں ہی ساڈے کناں وچ قرآن دی آواز پئی ہے اسی اتنے مسحور ہوئے، اتنے معزوز ہوئے کہ قرآن دی آواز نے سانو اگے نہیں جان دیتا۔ اگے پتہ جے جنات کی کہندے نے، او ایسی عظیم الشان کتاب یہدی الی الرشد، جڑی رہنمائی کر دیے ہدایت والے رستے دی طرف، او ایسی عظیم الشان کتاب فآمنا بہ، تے اسی اس کتاب تے ایمان لے آئے ہاں۔ اچھی آواز نال کہو سبحان اللہ۔ اللہ تانوں ساریاں نوں بار بار مکے تے مدینے دی حاضری دا شرف نصیب فرمائے۔ جنات اپنے علاقے دے اندر جا کے اپنی قوم کافر دے سامنے اے اعلان کر دے پینے، کہندے نے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا، اے ساڈی برادری، اے ساڈی قوم، اے ساڈا قبیلہ، ساڈا اعلان سن لو، کیونکہ اساں ہن رب دا قرآن سن لیا ہے تے اج اسی اعلان کر رہے ہیں، میرے وال ویکھو، وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا، اج تو بعد اساں اپنے رب نال کسے نوں بھی شریک، کسے نوں شریک، ساریاں دا عقیدہ ہے نا کہ اللہ وحدہ او دا کوئی شریک نہیں ہے۔ جنات ایتھے ہی چپ نہیں جے کیتے، کہندے نے وَأَنَّهُ تَعَالَى جد ربنا، ساڈے رب دی شان بڑی اچھی، ساڈے رب دا مقام بڑا اچھا ہے، مَتَّخَذَ صَاحِبَةً وَلَا وَلَدًا، نہ او دی بیوی ہے تے نہ ہی اس دی اولاد ہے۔ جنات نے ضد چھوڑ کے قرآن سنیا تے ایمان نصیب ہویا کہ نہیں؟ عرب دی ایک بڑی بہت بڑی شاعرہ، بڑی دانا، بڑی عقل مند خاتون جس دا نام خنسا ہے، کی نام ہے؟ حضرت خنسا، سب کہہ دو رضی اللہ تعالی عنہ، عظیم صحابیہ، بہت بڑی شاعرہ، اور ایسی عظیم شاعرہ صرف آپ ہی شعر لکھ دی تے پڑھ دی نہیں بلکہ بڑے شعراء دی استاد بھی ہے۔ بڑے بڑے شعراء حضرت خنسا کولو آ کے شعر سکھ دے نے، علیہ ایمان نہیں لے کے آندا۔ اور میرے مسلمان بھائیو، اے او خاتون ہے کہ جدو کوئی جلسہ ہوندا سی تے حضرت خنسا نو صدارت والی کرسی تے بٹھایا جاندا سی، جج والی کرسی تے بٹھایا جاندا سی کہ تواڈے سامنے شعراء شعر پڑھن گے، تساں فیصلہ کرنا ہے کہ پہلے نمبر تے کون ہے، دوجے تے کون ہے۔ اور میرے مسلمان بھائیو، اکاز دے میلے دے اندر توجہ کریا جے، اکاز دے میلے وچ حضرت حسان بن ثابت، کہہ دو رضی اللہ تعالی، حضرت حسان بھی بڑے عظیم شاعر جنہاں حضور دیاں نعتاں پڑھیاں نے، انہاں دے جننے بھی شعر سن، سارے شعراں وچوں اس میلے تے 2 شعر پڑھے۔ کنے شعر پڑھے نے؟
صرف 2 شعر پڑھے. حضرت حسان نے صرف 2 شعر پورے اپنے کلام وچوں پیش کیتے نے تے دل دے اندر اے سوچیا کہ اج پہلا نمبر تے کدا آئے گا، اج پہلا نمبر میرا ہی آئے گا. جناب حسان جدو شعر پیش کر کے پیچھا ہٹے نے، اے صدر صاحبہ جج صاحبہ بولیاں نے، حسان تو انہاں 2 شعراں وچ 8 غلطیاں کیتیاں نے. 8 ادبی غلطیاں 2 شعراں وچوں خنسا نے کٹ دیتی. اتنی عظیم شاعرہ حضرت خنسا سب کہہ دو رضی اللہ تعالی عنہا. ایک دن امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان پاک تو قرآن سنے. آپ دی لذیذ زبان، پیاری تے مٹھی زبان، اثر والی زبان تو جدو قرآن سنے نا، حضرت خنسا جنہ دے شعر سن کے لوگ بڑے معزوز ہوندے سن، بڑے اثر انداز ہوندے سن، حضرت خنسا نے قرآن سنے تے شعر و شاعری چھڈ دیتی ہے. لوگ آ کے پوچھتے نے خنسا تو یکدم شاعری کیوں چھڈ دیتی ہے، تو تے بڑے مزیدار تے بڑے اچھے اچھے شعر کہندی سائے. حضرت خنسا دا جواب سنیا جے. جناب خنسا کہندیاں نے جدو دا محمد عربی دی زبان تو قرآن سنے اس تو بعد میرا شعراں تے دل ہی نہیں کردا، کیونکہ اے بڑی لذیذ کتاب، بڑی مزیدار کتاب، بڑی معزوز کرن والی کتاب ہے. اللہ دی قسم ہے تھوڑا جہا محبت نال تے غور نال اینو پڑھ کے دیکھو، تواڈیاں پیاساں تے تواڈیاں بھکھاں مٹا کے رکھ دے گی. حضرت خنسا کہندیاں نے مینوں شرم آندی ہے کہ رب دا قرآن موجود ہووے تے خنسا شعر پڑھ رہی ہووے. اس واسطے میں اج تو بعد شعر پھر ساری زندگی شعر نہیں پڑھے، چھڑ دیتے. جناب خنسا دے دل تے بھی قرآن نے اثر کیتا ہے کہ نہیں؟ اور میرے مسلمان بھائیوں ختم کریے. عرب دا ایک بہت دانا، بڑا عقل مند، بڑا عظیم ایک انسان جس کا نام ہے طفیل بن عمر، قبیلہ دوست دا سردار ہے. عمرے دی نیت نال مکے آ گئے. جدو مکے آیا سردارانے قریش نو پتہ چلیا کہ طفیل آ گئے، بڑا عظیم شاعر ہے، بڑا سمجھدار ہے، اے نہ ہوئے کہ کدھر محمد عربی دا کلام سن کے تے انہاں دے نہ ہو کے رہ جائے. سرداران قریش نے علیحدہ بلایا، بڑی خاطر تواضع کیتی، بڑا ادا استقبال کیتا تے انہوں کہندے نے تو بڑا سمجھدار ہے، بڑا دانا ہے، بڑا عقل مند ہے تے ایک مشورہ ہے ساڈا. وہ کہندا دسو. انجو نہ جناب مکھن لا کے گلاں کیتیاں کہ طفیل بن عمر بھی مؤثر ہو گیا، انہاں دیاں گلاں تو اثر انداز ہو گیا. کہندے نے کہ ساڈے شہر وچ ایک بندہ ہے، ایک آدمی ہے جدا نام کی ہے محمد صلی اللہ. کتنا میٹھا نام ہے ساڈے آقا دا، کتنا پیارا نام ہے ساڈے آقا دا. محبت نال کہو صلی اللہ علیہ وآلہ وسلم. کہندے نے کہ او دا کلام نہ سنیں، او دے قریب نہ جائیں. اس نے اپنا ایک نواں دین بنا لیا، ماں باپ دا دین چھڑ دیتے. طفیل کہندا ٹھیک ہے. طفیل نے اپنے کناں وچ روح دے لے. طفیل کناں وچ کیوں روح دیتا ہے؟ اس واسطے دیتا ہے کہ کدھرے اچانک ملاقات محمد عربی نال اگر ہو جاوے تے اگر وہ مینوں کلام سنانا بھی چاہن تے اس کلام دی آواز میرے کناں وچ نہ پوے. ایک دن علی صبح
طفیل بن عمر نے ارادہ کیتے میں حرم کعبہ دے اندر جاواں. طفیل گھر تو نکلے تے اج اس نو رو دینا یاد کوئی نہیں رہا. جدو حرم کعبہ دے اندر طفیل پہنچے نا میرے مسلمان بھائیو، طفیل حرم کعبہ دے اندر پہنچے میرے آقا پیاری آواز نال، مٹھی تے سونی آواز نال فجر دی نماز دے اندر رب دے قرآن دی تلاوت کردے پے نے. جدو طفیل دے کناں وچ آواز پئی ہے، طفیل کہندا اللہ دی قسم میرے دل نو اتنا سکون ملے، میرے دل نو بڑا اطمینان ملے تے میں اوتھے ہی کھڑا دا کھڑا رہ گیا، اگے ایک قدم بھی پٹ نہیں سکیا. میرے آقا نے جدوں تلاوت ختم کیتی ہے، طفیل بن عمر انتظار دے اندر ہے کہ میری ملاقات ہو جاوے تے میں محمد عربی تو آمنے سامنے سوال کراں. جدوں قرآن دی آواز پئی ہے نا طفیل دے کنا دے اندر تے طفیل کہندے اوئے طفیل تو تے بڑا عقل مند، تو تے بڑا دانا، تو تے کلاماں دی ساری تفصیل جاننے تے اے تینوں کی ہو گیا کہ تو کناں وچ رو پا کے تے مکے دیاں گلیاں وچ پھر رہے. جدو میرے آقا گھر وال جان لگے تے طفیل بھی پیچھے پیچھے. میرے آقا گھر دے قریب پہنچے تے طفیل سامنے آ جاندے، آگے کہندے جناب ذرا ٹھہر جاؤ. میرے آقا علیہ الصلوۃ والسلام ٹھہر گئے، کہندے سارا واقعہ سنان تو بعد کہندے تہاڈی مہربانی، جیڑا کلام تسی نماز وچ پڑھ رہے سو تھوڑا جہا مینوں پڑھ کے سناؤ. میرے دل نو بڑا سکون تے اطمینان ملیا سی. میرے آقا نے سورہ اخلاص، سورہ فلق اور سورہ ناس اے ترے سورتاں طفیل نو اوتھے کھڑیاں کھلوتیاں سنائیاں نے. طفیل دے دل دے دنیا بدل گئی جدوں سونے نبی دی سونی زبان تو قرآن سنیا تے فوراً پتہ جے بول کے کی کہندے واللہ ما سمعت قولا احسن منہ. اللہ دی قسم میں اج تک اینا سونا کلام نہیں سنیا، اتنا پیارا کلام ہے. اور فوراً بول کے کہندے اے تے عدل کرن والا کلام ہے. وَأَشْهَدُ أَنَّكَ لَرَسُولُ اللَّهِ، میں گواہی دینا کہ تسی اللہ دے سچے رسول ہو. کلمہ پڑھے مسلمان ہو گئے. اور میرے مسلمان بھائیو، اگر ترقی چاہندے ہو تے قرآن نال اپنا رشتہ جوڑو، اگر اللہ دی مدد چاہندے ہو تے قرآن نال رشتہ جوڑو، اگر اللہ دی بارگاہ وچوں انعامات چاہندے ہو تے پھر کدے نال رشتہ جوڑو؟ اللہ دے قرآن نال جوڑو. انشاءاللہ اللہ دنیا تے بھی عزتاں عطا فرمائے گا، آخرت دے اندر بھی عزتاں عطا فرمائے گا. اور میرے مسلمان بھائیو، جناب علی فرماندے نے ایک دن صحابہ اکرام بیٹھے نے تے نبی علیہ السلام نے پتہ کی فرمایا؟ آپ فرماندے نے انہا ستکون فتنۃ. آپ فرماندے نے ان قریب دنیا دے اندر بڑے بڑے فتنے ظاہر ہون گے. حضرت علی فرماندے نے میں فوراً سوال کر دیتا ہے. امام علی فرماندے نے میں فوراً سوال کیتا ہے مل مخرج منہا یا رسول اللہ. یا رسول اللہ پھر انہاں فتنیاں تو بچن دا کوئی رستہ، کوئی حل، کوئی طریقہ بھی تے سانوں دس دیو. میرے آقا نے پتہ کی فرمایا ہے؟ توجہ ہے، بڑا بہترین نسخہ حضور نے فرمایا اگر فتنیاں تو بچنا جے تے فتنیاں تو بچن دا حل ہے کتاب اللہ، اللہ دی کتاب قرآن مجید ہے. اگر اس پر فتن دور دے اندر تفرقے بازی تو بچنا چاہندے ہو تے اپنا رشتہ قرآن نال بڑھاؤ. نوجوان میرے بھائی بیٹھے نے، میرے دوست بیٹھے نے، میں دعوت فکر دیواں گا کہ ہر روز کم از کم ایک آیت ترجمے نال پڑھیا کرو. صرف ایک آیت دا ٹائم کٹ لو گے.
ایک آیت ترجمہ نال پڑھ لو، ارادہ کرو کہ انشاءاللہ سے صبح تو ہی یہ شروع کرا گے، کر دیو بھائی سارے ارادہ۔ اللہ تعالی میرا آنا سننا سنانا قبول فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔